السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ دوستو میں ہی موجود ہوں ڈاک گلشن فرید چلوستان کی دھرتی دے اتنے. یہ میرے نال ایک تو آپ کو تصویر نظر دی پیو سے، کیونکہ اللہ نے چھوٹی عمر دے وچ بہت زیادہ شہرت تے اندر دے وچ کو تھوڑا جا میرے اللہ دا خوف پا دیتے. دوستو میں دعا ہے جو اللہ ہر انسان دے اندر دے وچ میرے حضور دی محبت تے اپنا خوف پا دے تے انہیں دے محبتہ ہیں. انہیں دے محبتہ دی نظر میں دو شیئر کرنا پیا. پہلا شیئر کرنا پیا جو ڈوکھ ہوندے ڈوکھ کئی ہووے ڈوکھ کہیں دے نال نہ ہووے جری مرن دے بعد نہ کام آوے اے جیت کئی گال نہ ہووے. کچھ لوگ دوستو منافقت کرن تے بڑی بریکی کرن. میں انہاں کوئی شعر دے وچ شعر کیتم جو جری چال منافق چال ہووے او ذہن وچ چال نہ ہووے. کیا ہووے؟ اوے عشق حضور دا سینے وچ بیان کھٹ خیال نہ ہووے. اوے عشق حضور دا سینے وچ بیان کھٹ خیال نہ ہووے. غلام یاسین بھائی تہاڈی سبحان اللہ دے اوتے میں بیا باندھ حضور دی شان پیش کرنا پیا. دوستو سارے واسطے دعا ہی کرو یار ساری کوئی گال چنگی لگے تا. اسا فلاسفر یا غلط لوگ نہیں یا اسا چینل کو چلاون والے لوگ نہیں. چینل سارا ضرور ہے مگر سا کو 3 سال تو ایسا خرچ کرنے کھڑو تا کو پیسے نہیں ملتے چینل کو نہ ایسا اولے والے پہنچ سکوں. مگر میرے حضور دی شان بند توجہ رکھ دل وچ پیار نبی سائیں دا. سبحان اللہ. تیرے کم او ذات ضرور ہم سی لا سن اگوار کو رنگ دے سی خوشی حد تو ود بھرپور ہم سی. جنا حضور نال اتنی محبت کرے سے تیرے تے اللہ کتنی راضی تھی سے آسی رب دی رحمت جوش دے وچ تیرے دل کو ڈھیر سرور ہم سی. جنا مرسے اڑکوٹ یاد رکھی پہلے قبر وچ پاک حضور ہم سی. جنا مرسے اڑکوٹ یاد رکھی پہلے قبر وچ پاک حضور ہم سی. دوستو دعا فرمے تو ساری کو گال چنگی لگی ہوئے تو سارے واسطے دعا فرمے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.